پچھلے جمعۃ المبارک کے اندر میں بات عرض کر رہا سا کہ قیامت دیاں بڑیاں بڑیاں نشانیاں کی نے، اور میں دسیا سی کہ ایمان والے ختم ہو جان گے بالکل آخر دے اندر، تے سارے اللہ دے نافرمان اور باغی رہ جان گے۔ جدو اللہ پاک دے باغی ہی رہ جان گے سارے اس کائنات دے اندر، انہاں اللہ دے نافرماناں تے انہاں اللہ دے باغیاں تے پھر قیامت آئے گی۔ اور قیامت دا پہلا منظر ہوئے گا، قرآن دستا ہے کہ اللہ پاک نے ایک فرشتہ ہے جہاں نام اسرافیل ہے، وہ ڈیوٹیاں لائیاں ہوئی نے، انہیں سور بجانا، سور سواد دے نال، سور ایک جویں واجہ ہوندا ہے نا، واجہ بگل نما اللہ ہے، جدوں دے اندر پھونکیا جائے گا تو آواز نکلے گی۔ آمینہ دلال امام کائنات امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن نا اچانک بیٹھیا پریشان ہو گئے، آپ دے چہرے دے رنگ بدل گئے اور آپ دے چہرے تو پریشانی دے اثار ظاہر ہونے لگ پے، آپ دعاواں کرن لگ پے، جویں پریشانی دے اندر انسان پاسے بدلدا ہے نا، سیڈاں بدلدا ہے، انج کرن لگ پے۔ تے صحابہ کہن لگے حضور کی گل ہے، تسی بڑے پریشان ہو گئے اچانک بیٹھے گل کی ہے؟ آمینہ دلال نے فرمایا گل اے وے کہ اسرافیل سور نو لے کے نا انج اپنے ہاتھ وچ کھڑا سی، جویں کوئی چیز پھڑ کے بندہ انج لمکا کے رکھدا ہے نا، انج۔ تو ہن اللہ پاک نے انہوں حکم دے دیتا ہے کہ اے سور اٹھا کے نا ہن اپنے منہ نال لا لے۔ جدو کوئی چیز جدو دے پھونک مارنی تے لازمی کہتے پھر انہوں اٹھا کے منہ دے نال لانا ہے۔ تے اللہ پاک نے انہوں حکم دے دیتا ہے تے انہیں او جڑا سور پھڑیا سی نا باجا بگل نما اللہ، او انج چک کے تے ہن منہ نو لا لیا ہے، کن اپنے رب وال لا لینے، جدوں آسماناں تے رب دا اشارہ ہونا انہیں پھونک مارنا ہے۔ جدو پھونک ماری جائے گی قرآن و منظر بیان کردا ہے، فرمایا یوم ینفخ فی الصور، جدو سور دے اندر پھونکیا جائے گا، یہ تے اللہ فرماتے ہیں فَإِذَا نُفِخَ فِي الصُّورِ، جدو سور دے اندر پھونکیا جائے گا ساری کائنات دے انسان جڑے زندہ ہون گے، سارے انہوں موت آ جائے گی۔ اللہ دا عرش اٹھان والے فرشتیاں تو علاوہ باقی سارے فرشتیاں نو بھی موت آ جائے گی، دنیا تے کوئی زندہ باقی نہیں رہے گا، دنیا دے اندر ہلچل بپا ہو جائے گی، زلزلے آنے شروع ہو جان گے۔ اذا زلزلت الارض زلزالہا، اس زمین زلزلیاں نال لرز اٹھے گی، کہ رب کائنات نے فرمایا اِنَّا زلزلۃ الساعۃ شیء عظیم، ایک چھوٹے چھوٹے زلزلے نے جدے نال بستیاں تباہ ہو جاندیاں نے، مکان ڈگ پیندے نے، اور جدے نال انسان مر جاندے نے۔ ایک وہ زلزلہ قیامت دا زلزلہ ہے جڑا سب تو بڑا زلزلہ ہوئے گا، جدو او زلزلے آن گے نا، اذا السماء انفطرت، آسمان بھی پھٹ جائے گا، وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ، ستارے چڑھ جان گے، وَإِذَا الْبِحَارُ سُجِّرَتْ، سمندر بھی مچل جان گے، پھٹ جان گے، پانی نکلنا شروع ہو جائے گا، تباہیاں مچ جان گیاں، ہر پاسے زلزلے ہی زلزلے، عمارتاں گر جان گیاں، یہ بڑے بڑے پہاڑ جڑے بڑے بڑے پہاڑ نظر آ رہے ہیں جنہاں نو توڑن واسطے پتہ نہیں کنے کنے ٹن بارود چاہیدا ہے، یہ پہاڑ انج اڈن گے جویں تری ہوئی روئی دے گالے ہوا چل دی ہے تے روئی اڈی پھر دی ہے، انج روئی دی طرح اڈ جان گے، یہ
ریت دی طرح بہ جان گے اور زمین ہلچل مچا دے گی، آسمان اندر ہلچل مچ جائے گی۔ اذا السماء انشقت واذنت لربها وحقت واذا الارض مدت والقت ما فيها وتخلت واذنت لربها وحقت۔ یہ زمین اندر بھی ہلچل، آسمان اندر بھی ہلچل، ہر پاسے ہلچل ہی ہلچل ہوئے گی، پوری زمین تباہ ہو جائے گی، بستیاں تباہ ہو جان گیاں، مکان منہدم ہو جان گے اور ہر چیز ٹوٹ جائے گی، ہر چیز ختم ہو جائے گی۔ اللہ فرمان گے، اللہ ہی جانتے نے کتنا وقفہ ہوئے گا۔ اللہ فرمان گے اسرافیل دوبارہ سور دے اندر پھونکو نا، یہ دوبارہ پھونکن گے، جدو دوبارہ پھونکن گے آواز نکلے گی، یہ آواز ایسیاں تر تھلیاں مچا دے گی کہ زمین بالکل چٹیل میدان دی طرح ہو جائے گی، جویں دموسے نال کٹ کٹ کے فرش تے روڑی کٹی جاندی ہے تے لیول کیتا جاندا ہے کہ جننے پہاڑ اڈے ہون گے، جننے مکان ڈگے ہون گے، جنیاں چیزاں پیاں ہون گیاں ساریاں برابر ایک لیول تے آ جان گیاں، میدان بن جائے گا۔ پھر اللہ ہی جاندا ہے کنی دیر دے اندر مندر بپا ہوئے گا۔ پھر اللہ فرمان گے اے اسرافیل تیسری بار سور دے اندر پھونکنا، اے تیسری بار سور دے اندر پھونکے گا۔ آمینہ دلال نے فرمایا جدو تیسری بار سور دے اندر پھونکیا جائے گا وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ، پھر قبراں پھٹنیاں شروع ہو جان گیاں، پھر قبراں کھلنیاں شروع ہو جان گیاں۔ آمینہ دلال قبر چو کھڑے ہون گے، صدیق اکبر کھڑے ہون گے، عمر فاروق کھڑے ہون گے، بقی والے کھڑے ہو جان گے، پوری کائنات دے انسان اپنی اپنی قبراں دے اندر اٹھ کے کھڑے ہو جان گے اور قبراں چو باہر آ جان گے۔ جویں قبر دے اندر دفنایا جاندا ہے ایک کفن پہنا کے، کفن تے گل گل کے ختم ہو چکا آئے گا، یہ بالکل جس طرح ماں دے پیٹ چو انسان پیدا ہوندا ہے اسی طرح پیدا ہون گے، دوبارہ کھڑے ہو جان گے۔ اللہ انہاں سارے نو کھڑا کر لے گا، ہر بندہ پریشان ہوئے گا، گل کی ہے کدھر جانا ہے، کی کرنا ہے کی نہیں کرنا، کوئی سمجھ نہیں آ رہی ہوئے گی۔ ایک اگ آئے گی، اللہ پاک اگ نو حکم دے گا، یہ اگ چلے گی، لوگ اگ دے پگے کے لگ کے بھجن گے کتے سر نہ جائیے، اتنی بڑی اگ ہوئے گی کہ پوری کائنات دے انسان تیرے اگے اگے لگ کے بھج رہے ہون گے تے بھج دیاں محشر دے میدان اندر آ جان گے۔ محشر دے میدان اندر کی ہوئے گا؟ چٹیل میدان ہوئے گا اور سورج جڑا آج کل 4 میل دور ہے، یہ 1 میل دے فاصلے تے آ جائے گا۔ اے جڑا نیزہ ہے نا، نیزہ ایک کوئی حدیث موجود نہیں، آمینہ دے لال نے فرمایا ہے سورج 1 میل تے آ جائے گا۔ 1 میل دا کی معنی ہے؟ میل دا معنی نبی پاک دا غلام جنہیں حدیث بیان کیتی ہے نا، نبی پاک دا صحابی، وہ کہندا ہے عربی دے اندر میل 2 چیزاں نو کیا جاندا ہے۔ 1 میل ہوندا ہے جڑا اسی مسافت ہے تقریباً 1.5 کلومیٹر اج کل دا لایا جائے تو یہ 1.5 کلومیٹر دا 1 میل ہوندا ہے، اور 1 میل ہوندا ہے وہ کہندا ہے جڑی سرمے دانی ہوندی نا، اے دے اندر جڑا سرمچو ہوندا ہے جدے نال اکھاں دے اندر سرما پایا جاندا ہے، او سرمے دانی دی سلائی سرما پان والی اے چھوٹی جی 3 انچاں دی سلائی جڑی ہوندی ہے اینو بھی عربی دے اندر میل کیا جاندا ہے۔ تے صحابی فرماندے نے مینوں نہیں پتا اللہ دے رسول نے کیڑا میل کیا ہے، چلو اسی کہنے ہاں زیادہ اے لمبا میل اوے جڑا مسافت والا ہے 1.5 کلومیٹر والا، اگر 1.5 کلومیٹر تے بھی سورج آ جائے کیا کیفیت ہوئے گی؟ اللہ اکبر اللہ۔ آج سورج کتنی دور ہے کوئی پتہ نہیں، 4 میل دور ہے سورج، 4 میل دور، 4 میل دور تو سورج گرمی برسا رہے ہیں تے اینی گرمی اسی برداشت نہیں کر سکتے۔ گرمیاں دے مہینے دے اندر جون جولائی دے اندر باہر سڑک تے کھڑے ہونا دھوپ دے اندر تے بڑا مشکل ہے۔ اللہ دی قسمیں چھاویں چھتاں دے تھلے دیواراں دے سائے اندر بھی چین نہیں ملدا۔ تے ذرا غور کرو نا، اے سورج جدوں 1 میل دے فاصلے تے آ جائے گا
اج نے اگر ایک اکھ کھولی ہے تے قیامت والے دن 7 اکھاں کھول لے گا. پوری طرح برس رہی ہوئے گی گرمی. اس گرمی دی شدت دی وجہ تو زمین جل جل کے سرخ ہو چکی ہوئے گی، جویں انگارا سرخ ہوندا ہے، جویں تانبا اگ دے اندر یا لوہا اگ دے اندر رکھیا جائے تے لال سرخ ہو جاندا ہے، انج دی زمین ہو جائے گی. اور لا ظل الا ظلہ، کوئی سایہ بھی نہیں ہوئے گا، نہ دیوار نہ حجر نہ شجر، نہ کوئی درخت نہ کوئی خیمہ نہ کوئی چھت نہ کوئی مکان، کوئی سایہ نہیں ہوئے گا. سارے انسان جتیاں تو بغیر، ننگے پیر، کپڑیاں تو بغیر، ننگے پہ لباس، ننگے بدن اس سورج دی حرارت دے اندر، گرمی دے اندر کھڑے ہون گے. اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک دی زبانی سنیا نا کہ جدوں قیامت والے دن اسی کھڑے ہونا ہے، لباس بھی نہیں ہونا، ننگے ہی کھڑے ہوواں گے تے پریشان ہو گئیاں. فرماندیاں نے حضور اوتھے لوگ ایک دوسرے وال ویکھن گے نہیں، شرم نہیں آئے گی. آمینہ دلال فرماندے نے اودوں تے سختیاں ہی انیاں ہون گیاں، شرم آنا تے دور دی گل ہے، کسے نو اپنی بھی پتہ نہیں ہوئے گا میرے نال کی بیت رہا ہے، کسے وال تے کی ویکھنا ہے، اپنے وال بھی ویکھن دا پتہ نہیں ہوئے گا، اینا پتہ ہی نہیں ہوئے گا. اج میں بچے پیدا ہوندے نے بغیر لباس تو تے پتہ لگدا انہاں نو بھی سانو شرم آ رہی کہ نہیں. ان یہ ایسا کسے نو کسے دا کی یاد رہنا ہے، کسے نے کسے وال کی توجہ دینی ہے، کسے نے کسے وال کی ویکھنا ہے. رب دا قرآن کہندا ہے یوم ترونہا تذہل کل مرضعۃ عما ارضعت، اس دن دودھ پلان والی سکیاں سا سکارا وما هم بسکارا ولکن عذاب اللہ شدید. اللہ فرماتے ہیں لوگ انج ہون گے جویں نشہ کیتا ہویا ہے، جویں نشہ ہی پھردے ہوندے نے، ڈگدے ہوندے نے، کولوں دی کوئی لنگ جائے کوئی پتہ نہیں، کوئی انہاں دے اتوں دی لنگ جائے تا کوئی پتہ نہیں، انج بے ہوش ہو رہا ہون گے، ڈگ رہے ہون گے جویں نشہ کیتا ہے. وما هم بسکارا، رب کعبہ دی قسم کوئی نشہ نہیں کیتا ہوئے گا. ولکن عذاب اللہ شدید، لیکن اللہ دا عذاب اتنا سخت ہوئے گا، اتنا سخت ہوئے گا، کسے نو کسے دی کوئی پرواہ نہیں ہوئے گی، کسے دی فکر نہیں ہوئے گی، کسے وال کوئی توجہ نہیں کرے گا. ہر بندہ اپنی فکر اندر ہوئے گا اور ہر بندہ اے جناب اپنی سوچاں اندر غرق ہوئے گا. آمینہ دلال فرماندے نے اس دھوپ دی گرمی دے اندر کئیاں نو گٹیاں تک پسینہ ہوئے گا، کئیاں نو گھٹنیاں تک پسینہ ہوئے گا، کئیاں نو ناف تک پسینہ ہوئے گا. پسینہ ہے جویں جسم تے پسینہ آندا ہے، پسینے دے جناب چھپڑ بنے ہون گے، اے وچ جناب ناف تک کوئی کھڑا ہوئے گا، کوئی جناب گردن تک ہوئے گا، اور کئیاں نو پسینے دیاں لگاماں پہنا دتیاں جان گیاں، ایتھوں تک پسینہ ہی پسینہ ہوئے گا. اور پسینے دے اندر کئی لوگ غرق ہو رہے ہون گے. اور اللہ اکبر، اللہ سختی اینی ہوئے گی، اینی پریشانی ہوئے گی، اینی تکلیف ہوئے گی، ہر بندہ ہی پریشان. بندہ لبے گا میں اپنے کسے یار بیلی نو لبا، کسے سجن نو لبا، کسے دے کول جاواں کوئی گل بات کراں، کوئی اپنے دل دے بوجھ نو ہلکا کر لاں، کسے کولوں کوئی تعاون مانگ لاں، کسے کولوں مدد مانگ لاں. اے جدھر بھی جائے گا یوم یفر المرء من اخیہ، سکا پڑا سکے پڑا نو ویکھ کے بھج جائے گا کہ میرے کو نہ آ جائے. وصاحبتی وبنی، اے جناب بیوی بھی دے تو دور بھج جائے گی، اولاد بھی بھج جائے گی، ماں بھی بھج جائے گی، باپ بھی منہ موڑ دے گا. وفصیلتی التی تووی، سارے رشتے جناب ناتے منہ موڑ لین گے، کوئی اینو اپنے کول نہیں کھڑا کرے گا، ایدی گل سنن واسطے تیار نہیں ہوئے گا، ایدی شکل ویکھن واسطے
واسطے تیار نہیں ہوئے گا. اے سارے دے ساری جناب منہ موڑ رہے ہون گے, بندے کو بھج رہے ہون گے, تے ہر بندہ پریشانیاں دے اندر ادا پا ہوندا جائے گا. اللہ اکبر. اللہ قیامت دے منظر اللہ نے بیان کیتے نے قرآن اندر. اے ساری کائنات دے انسان جمع ہون گے اور پھر انہاں انساناں دے کول اللہ فرشتیاں نو کہے گا چلو بھئی میرے عرش نو اٹھاؤ, لے کے میرا عرش اے جناب انساناں دے وچ لے کے جاؤ نا. وَجَاءَ رَبُّكَ وَالْمَلَكُ صَفًّا صَفًّا وَجِيءَ يَوْمَئِذٍ بِجَهَنَّمَ يَوْمَئِذٍ يَتَذَكَّرُ الْإِنسَانُ وَأَنَّى لَهُ الذِّكْرَى يَقُولُ يَا لَيْتَنِي قَدَّمْتُ لِحَيَاتِي فَيَوْمَئِذٍ لَا يُعَذِّبُ عَذَابَهُ أَحَدٌ وَلَا يُوثِقُ وَثَاقَهُ أَحَدٌ. اللہ فرمان گے فرشتے چلو نا, اللہ پاک بھی آ جان گے, فرشتے بھی آ جان گے. اللہ دے سامنے فرشتے سما بن کے کھڑے ہو جان گے تے بندے بھی جناب ادھر پھر بھج کے آ رہے ہون گے. سارے نو ہانک کے لیا جا رہا ہوئے گا, کئی پیدل چل کے آ رہے ہون گے, کئی نو اللہ پاک اعمال نو سواریاں بنا دے گا, انہاں سواریاں تے بہ کے آ رہے ہون گے. تے کئی ایسے بدبخت بھی ہون گے جڑے جناب سر تھلے تے لتا اوتے اوندے منہ کر دتے جان کے تے جناب انج الٹے لٹک کے آ رہے ہون گے. تے حالت کیفیت ہوئے گی یوم تبیض وجوہ وتسود وجوہ. کئیاں دے چہرے چمک رہے ہون گے, چٹے سفید ہون گے, تے کئیاں دے چہرے سیاہ ہو چکے ہون گے. اج کئی سونے چہرے اور جنہاں نو ویکھ کے بھکھا لین, انہیں خوبصورت چہرے اپنیاں بدعملیاں دی وجہ تو اس دن کانے سے آ چکے ہون گے. تے کئی ایتھے کالے رنگ والے جنہاں نو کوئی ویکھنا پسند نہیں کرتا تے نیک عمل کرنے والے اللہ انہاں نو سفید چہرے عطا کرے گا. فَأَمَّا الَّذِينَ اسْوَدَّتْ وُجُوهُهُمْ فَفِي النَّارِ. اللہ فرماندے نے فیصلے تا جدو ہونے نے سونے نے, اور ویکھ لو جہنمیاں نو ویکھنا تے ویکھ لو جنہاں دے اسی چہرے کالے کر دتے نے جہنمی نے. وَأَمَّا الَّذِينَ ابْيَضَّتْ وُجُوهُهُمْ فَفِي رَحْمَةِ اللَّهِ هُمْ فِيهَا خَالِدُونَ. جنہاں نو اسی چٹے چہرے دے دیتے نے, جنہاں دے چہرے چمک رہے نے, سفید چہرے نے, انہاں نو اسی جنتاں عطا کرنیاں نے. اے جناب کھچ کے لیاندا جائے گا. ادھر فرشتے صفا بن کے کھڑے ہون گے, ادھر انساناں نو بھی صفا اندر لینا وچ نہ دتا جائے گا. اے سارے کھڑے ہون گے. یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون. روح الامین بھی کھڑے ہون گے اور جبریل امین فرشتیاں دے سردار سامنے کھڑے ہون گے, فرشتے لینا بنا کے کھڑے ہون گے. بڑی سختی ہوئے گی. اللہ نال گل کریے کوئی گل نہیں کر سکے گا. لا یتکلمون. لوگ سوچ رہے ہوں گے کہ اسی کوئی اللہ دے سامنے عرض گزار یہ کہ اللہ سختیاں کٹ کر دیو, کوئی گرمی کٹ جائے, لیکن دوسرے پاس اللہ دا غصہ اتنا تیز ہوئے گا. اللہ فرمان گے میرے فرشتے جاؤ نا جہنم نو بھی تے کھچ کے تھے محشر دے میدان اندر لے آؤ نا. وَجِيءَ يَوْمَئِذٍ بِجَهَنَّمَ. آمینہ دلال فرماتے ہیں جہنم نو 70,000 رسے پائے جان گے, 70,000 لگاما, 70,000 سنگل بننے جان گے کھچن واسطے. 70,000 رسے سنگل تے ایک رسا تے ایک سنگل کنا وڈا ہوئے گا. آمینہ دلال فرماتے ہیں ایک رسے تے سنگل تے لگام نو کھچن واسطے 70,000 فرشتے لگن گے. ہر سنگل نو کھچن واسطے 70,000 فرشتے ہون گے. 70,000 نو 70,000 نال ضرب دے میں تے تیرے کیلکولیٹر بھی جواب دے جان گے.
इन्ने फरिश्ते ते एक एक फरिश्ता एडा वड्डा है। नबी पाक अलैहि सलाम ने फरमाया मैं जिबरील नु वेख्या उन्हें दो पर खोले, हालांकि पर ज्यादा ने, मैं वेख्या ते उन्हें सिर्फ दो पर खोले सन, एक सज्जे खब्बे, ते पूरे आसमान दे विचों कोई चीज उन्हां दे परां दे अगों नजर नहीं सी आ रही, सारी जमीन ही उहदे दो परां थल्ले आ गई सी। इतना बड़ा एक फरिश्ता ते 70,000 फरिश्ते एक रस्से ते लगाम ते संगल नाल, ते इंज दे 70,000 लगाम ते 70,000 रस्से ते संगल पा के जहन्नम नु खिंचा जाएगा। वजीअ यौमइज़िन बिजहन्नम, जहन्नम नु खिंच के महशर दे मैदान अंदर ले आंदा जाएगा। क्यों ले आंदा जाएगा? आ वेखो ना जेड़ा सूरज है ये हरारत किथों लैंदा है, ਇਹਦੇ ਵਿੱਚ गर्मी किथों आंदी पता है? सही बुखारी दी हदीस है, आमीना दे नाल फरमांदे ने लोगो अबरेदू बिज़ुहरी, ये जदों गर्मियां दा मौसम आवे ते जोर थोड़ी जी ठंडी करके लेट करके पढ़िया करो ना। फ़इन्न शिद्दतल हर्री मिन फ़ैहि जहन्नम, आमीना दे नाल फरमाते ने आ दुनिया में जड़ी गर्मी पैंदी है ना, ये जहन्नम दी भाप है, जहन्नम जो धुआं निकलता है ते दुनिया दे अंदर गर्मी बरसना शुरू हो जाती है। आमीना दे नाल फरमाते ने जहन्नम दे अंदर आके इन्नी हो गई, जहन्नम अल्लाह दे सामने आ गई, अल्लाह मेरे को आग बर्दाश्त नहीं हो रही। हाँ भाई की करना चाहनी है जी, मैंने इजाजत दो मैं साह लै ला। हांडी उत्ते ढक्कन पिया होवे ते उबर रही होवे ते फट रही होवे ते की करीदा ढक्कन ला देईदा, भाप बाहर निकल जाए, साह निकल जाए ताकि वो जोश ठंडा हो जाए, मैनू साह लैन दो। सही बुखारी दी हदीस है, आमीना दे नाल फरमा दोबारा साह बाहर कट दी, अगले 6 महीने लगते हैं, थोड़ा थोड़ा निकलदे तेज होंदे, फिर आहिस्ता आहिस्ता कटदे 6 महीने लग जाते हैं ते दुनिया च गर्मी पैना शुरू हो जाती है। अरबा मील दूर जहन्नम है, पता नहीं कितने ओदा असर होंदा है। सूरज और रोशनी लैके वो गर्मी लैके, ये सूरज की गर्मी फिर इत्थे दुनिया च सूरज भी अरबा मील दूर है, वो इत्थे बरसा रहा होंदा है, असीं तड़प उठने महशर दे मैदान दे अंदर ही जहन्नम नु ले आके खड़ा कर दिता जाएगा ते सूरज नु 1 मील ते खिंच के कर दिता जाएगा। ते उदों कितनी गर्मी होएगी, की हरारत होएगी, हर बंदा तड़प रहा होएगा, हर बंदा बेचैन होएगा, हर बंदा ही परेशान होएगा, किसी को कोई सुकून नहीं मिलेगा, कोई गल भी नहीं कर सकेगा। ते इन्नी गर्मी, इन्नी शिद्दत, इन्नी परेशानी, सारे ही परेशान, की करिए की ना करिए। आपस अंदर कोई सियाने लोग मशवरा करनगे भी यार गर्मी बड़ी है, उधर दे पखे भी चला दो, उधर भी बड़ी गर्मी है। आपस अंदर मशवरा करनगे कि गर्मी बड़ी है, इंज करिए अल्लाह पाक दे सामने जाके अर्ज करिए अल्लाह जिन्हां ने जहन्नम विच जाना है ओ ते सड़न मरन बलन, और जिन्हां ने जन्नत विच जाना है ओ क्यों सड़दे पए ने। अबा तो युदिल्लुहुमुल्लाहु फी दिल्लिही यौमा ला दिल्ला इल्ला, सारे पखे चलाओ। और मेरी मामा भैनां ने रियाजुल जन्ना मस्जिद दे अंदर सी जिन्ने बैठे हैं, अल्लाह सी तेरे कोल दुआ करने सानू सब नु क़यामत वाले दिन अर्श अज़ीम दा साया नसीब फरमा। इमामुन आदिल, आदिल हुक्मरान, सब तो पहले अल्लाह रसूल ने किदा नाम लिया है? आदिल, अदल करने वाले हुक्मरान। सारियां मराहत, लखा रुपये तनख्वाहां और फिर उहदे नाल सारियां सहूलतां, घर भी मुफ्त, घर अंदर चलने वाले बिजली का सारा निजाम मुफ्त, सहूलतां मुफ्त, गड्डियां मुफ्त, और आवाम ते आए रोज पेट्रोल महंगा करके पेट्रोल बम गिराने वाले सुनो, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अल्लाह मैं तेरा नबी तेरे को दुआ करना वा। नबी पाक बस दुआ कर रहे ने, अल्लाह अल्लाहुम्मा मन फुल्लिया मिन अमरे उम्मती, अल्लाह जेड़ा मेरी उम्मत दे किसे मामले दा निगरान बनिया, हुक्मरान बनिया, फशक्का अलैहिम, और मेरी उम्मत ते सख्ती करे, फशकुक अलैहि, अल्लाह मैं तेरा नबी बद दुआ करना उस हुक्मरान ते तू सख्ती फरमा। ये जालिम हुक्मरान परवाही कोई नहीं, वो कहते जी असी बड़ा पत्थर सीने ते रख के पेट्रोल दी कीमतां वधा रहे हैं, अपने अल्ले तलल्ले उस तरह चल रहे ने,
اپنی مراحت اسی طرح چل رہی نے. بیوروکریٹس، حکمران، سیاستدان، وزیر، مشیر، ایم پی اے، ایم این اے، ہزاراں دی تعداد اندر یہ سیاستدان تے لکھاں دی تعداد ملک پاکستان دے اندر سرکاری افسران جنہ دیاں گڈیاں، جنہ دا پٹرول، جنہ دے بجلی دے بل، جنہ دے گھر مفت سرکار والوں چل رہے ہیں. اللہ دی قسم بند کر دیو تو پٹرول دا ریٹ ودان دی لوڑ پینی، لیکن یہ کام نہیں کرنا. وہ جی آئی ایم ایف نے سانو بڑا تنگ کیتا ہے جی. آئی ایم ایف نے جناب بڑیاں سخت شرطاں رکھی ہیں. وہ ایسے چوڑے ساڑے تے انہوں نے مسلط کیتے نے بدماشاں نے. وہ اے نہیں کہندے کہ آ جڑے بیوروکریٹس نے، جڑے سیاستدان نے، وزیر مشیر نے، اسی تواڈے نال شرط عائد کرنے ہاں بھی انہاں دیاں گڈیاں کٹاؤ، انہاں دا پٹرول مفت بند کرو. کدے نہیں شرط لان گے. وہ کہن گے جی بجلی تے جڑی سبسڈی دے رہے ہو ختم کرو، بجلی دیاں قیمتاں وداؤ، آ جناب فلاں فلاں نو ٹیکس نیٹ دے اندر لے کے آؤ، فلاں نال اے کرو. وہ ساریاں شرطاں او عائد کرتے ہیں جیڑیاں شرطاں عوام تے ظلم اور زیادتی تے مبنی نے. کدے وہ بدماش نہیں کہندے جی حکمراناں دے تے جڑی اللہ دے پیسے خرچ ہوندے نے، ارباں روپیہ جڑا خرچ ہو رہا ہے روزانہ دے حساب نال کوئی سیکیورٹی دے نام تے. دیکھو نا حکمراناں نو سیکیورٹی دی لوڑ ہی ادو پیندی جدو ملک اندر عدل نہ ہوئے. مینوں ایتھے یاد آ گیا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ. گورنر دا نام ہے بازان تے آیا ہے مدینہ شریف دے اندر عمر فاروق رضی اللہ عنہ ملنے واسطے. تے مسیتے اوتے کسے نو پوچھدا ہے مدینے دی گلیاں چ او تواڈے حکمران دا محل کتھے وے، آفس کدھر ہے، وزیر اعظم ہاؤس کتھے تواڈا، پریزیڈنٹ ہاؤس کتھے. وہ کدے بھی ساڈا ایتھے کوئی محل مول نہیں، کوئی منسٹر ہاؤس نہیں، کوئی وزیر اعظم ہاؤس نہیں. تے تواڈا پھر کتھے بیٹھدا صدر، کتھے بیٹھدا امیر المؤمنین؟ انہوں نے کہا مسجد نبی اوتھے چل جا، اوتھے ہی بیٹھا لبے گا. اللہ اکبر. وہ مسجد نبی چ چلا گیا، نماز مک گئی سی تے عمر فاروق رضی اللہ عنہ نماز پڑھا کے تے باہر نکلے سن. تے وہ پوچھیا مسجد نبی چ وہ تواڈا امیر المؤمنین، وہ ہونے تھوڑی دیر پہلے اتوں نکلے نے. وہ بڑا حیران بھی اتوں نکل کے گئے، میرے پتہ ہی کوئی نہیں، نہ کوئی جناب سواریاں، نہ کوئی دستہ، نہ کوئی سیکورٹی گارڈ، نہ کوئی باڈی گارڈ، نہ کوئی کرو پر، نہ کوئی سٹیٹس، نہ کوئی ہٹو بچو دیاں آوازاں. یہ کیڑا امیر المؤمنین؟ وہ پھر باہر نکلیا، کسی دکاندار نے پوچھا وہ تواڈا امیر المؤمنین، وہ کہا اتھی سی ہونے یار، وہ نہیں تو لنگے نے. وہ تیسرے پوچھا، وہ کہا اتوں ہونے لنگے نے. وہ بڑا حیران لبدا نا جدو پہنچے نا امیر المؤمنین دے کول، تے امیر المؤمنین ننگی زمین تے لمے پے نے تے پتھر سرانے رکھیا تے آرام نال ستے. حضور دی نماز پڑھ کے قلولہ کرتے سن نا، سانو تے سنتاں بھی بھول گئی اج نا. تے او آرام کا زور دی نماز پڑھا کے کتے گئے تے او جدے نیند آئی اوتھے ہی لمے پے نے تے پتھر سرانے رکھیا تے اوتھے سو گئے. بازان نے ستیاں ویکھیا امیر المؤمنین عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ، کوئی بیڈ نہیں، کوئی فوم دا گدا نہیں، او گدے فوم دے دور دی گل، تھلے وچھان واسطے کوئی جلی بھی نہیں، اور کوئی سیکیورٹی گارڈ نہیں، کوئی باڈی گارڈ نہیں، کوئی باہر کھڑا ہو کے لوگاں نو ٹائم دین والا نہیں، کوئی روکن والا نہیں، کلے ہی امیر المومنین ستے ہیں. تے ویکھیا تے ایسا خوف طاری ہویا، ایسا خوف طاری ہویا، لرزن لگ گیا. اوتھے انہیں ایک جملہ بولیا جڑا تاریخ دے اندر اج بھی لکھیا ہے. او بادان کہندا ہے عمر تو عدل کیتا ہے تے اج آرام دی نیند ستا ہے، کسی دا کوئی ڈر نہیں، کسی دا کوئی خوف نہیں. اور ساڈے حکمراناں نے ظلم کی. سیکورٹی گارڈ دی ادو ہی لوڑ پیندی ہے نا جدو بندے نے کوئی پٹھا کام کیتا ہوئے، جنہیں نے لوگاں دے وچ رہنا ہے، لوگاں دے کم آنا ہے، لوگاں دیاں ضرورتاں پوریاں کرنیاں نے، لوگاں دے اور لوگاں دے نال پالیسیاں ایسیاں بناندا ہے جدے نال عوام سکون اندر ہوئے اور عوام نو فائدے ملن. آمینہ دلال نے فرمایا اس بادشاہ نو اللہ تعالیٰ کل قیامت وال دنیا تے عزت ملنی ہے نا، دنیا دے اندر تے اللہ نے وقار دینا ہے. اللہ کرو دعا کرو اللہ انہاں حکمراناں نو سمجھ عطا فرمائے. اللہ انہاں نو وہ انہاں دے کول مولوی پتہ کہڑے جاندے نے، لوگ مردے نے مرن، ڈوبدے نے ڈوبن، بس او جا کے انہاں دے سامنے انہاں دی تعریف چ زمین آسمان دے قلابے ملاندے نے. کوئی ساڈے ورگے کوئی حدیثاں سنان والے،
تو قرآن سنان والے انہاں نوں نیڑے لگن دین تے یہو جیاں حدیثاں سنن انہاں نوں پتہ لگے کہ کل قیامت دی سختی تو کیویں بچنا ہے، کل قیامت والے دن عرش عظیم دا سایہ کیویں حاصل کرنا ہے، اور کیویں اسی اپنے آپ نو دنیا دے اندر بھی اور آخرت دے اندر بھی عزت والے مقام تے کھڑا کر سکنے ہاں۔ حکمرانی ہونی ہوندی جڑی ڈنڈے دے زور دی عبادت اللہ، جدی جوانی اللہ دی عبادت وچ گزرے، جوانی۔ 30 نمبر تے فرمایا راجل دعت ہو امرات ذات حسب و جمال فقال انی اخاف اللہ، او نوجوان او بندہ جنہوں کو عورت بدکاری واسطے بلائے تے اے او دا حسن ویکھ کے، جمال دیکھ کے، او دا عہدہ دیکھ کے متاثر ہوندی بجائے کہے میں اللہ کو ڈرنا وا اور بدکاری چھڑ دے وے، اللہ انہوں بھی عرش عظیم دا سایہ نصیب فرمائے۔ چوتھے نمبر تے فرمایا لوگو رجلانی تحابا فی اللہ اجتمع علیہ وتفرقا علیہ، دو بندے، دو مسلمان، آپس کوئی رشتہ داری نہیں، کوئی تعلق نہیں، آپس کے اندر اسلام دے رشتے دی وجہ تو ایک دوسرے نے محبت کرتے ہیں، کٹھے ہوندے نے تے اللہ واسطے، الگ ہوندے نے تے اللہ واسطے، کسی نال راضی ہوندے نے تے اللہ واسطے، ناراض سکون ملتا ہے۔ مسجد بڑا جناب یہ دل کر رہا میں مسیح ہی رواں ہر وقت، کدے صفائیاں کر رہا ہے مسجد دیاں، کدے جناب ٹوٹیاں ٹھیک کر رہا ہے مسجد دیاں، کدے جناب بلب ٹھیک کر رہا ہے، کدے نمازاں پڑھ رہا ہے مسجد دے اندر، کدے جناب مسجد تے پیسے خرچ کر رہا ہے۔ مسجداں نال محبت کرنے والا اللہ کہنا تو میرے گھر نال محبت کیتی ہے، کل قیامت دا دن ہوئے گا تینوں میں اپنے عرش دے سائے تلے جگہ عطا کراں گا۔